حضرات وقار اے نبی اللہ نے سانو آخر زمان عطا فرمایا ہے اور اس دور دے اندر عطا فرمایا جب ساری دنیا اندھیرے اندر سی، جہلیت دے اندر سی، جہنم دے گڑے تے جا چکی سی، تو اللہ نے اپنے پیارے محبوب نو بھیج کے دسیا کہ اے کائنات والیو جہنم دی طرف نہیں، میرا سونا نبی تانوں جہنم تو بچا کے جنت دے رستے تے چلاؤں واسطے آ گیا۔ لیکن افسوس کہ اسی اس آمینہ دے لال دی سیرت نو بلا بیٹھے، او نبی جنہاں نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، نماز میریاں اکھاں دی ٹھنڈک ہے، اسی نعرے تے لگانے ہاں، اے تے ساڈا دعویٰ ہے کہ اسی رسول اللہ دے غلام ہاں، اسی رسول اللہ دے امتی ہاں، لیکن دعویٰ اونی دیر تک قابل قبول نہیں ہوندا جنی دیر تک دعوے تے بندہ پورا نہ اترے۔ حضرات وقار ساڈا دعویٰ ادو ہی قابل قبول ہوئے گا جدو اسی آمینہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جو سانو حکم دے کے گئے نے او دے تے عمل کریں گے۔ اگر آج اسی نماز چھڑ کے تے اے دعویٰ کریے کہ اسی عاشق رسول ہاں تے ساڈا دعویٰ قابل قبول نہیں، ساڈا دعویٰ قابل قبول ادو ہی ہوئے گا جدو مسجد دے اندر اذان ہوئے گی تے اسی ہر کام کاج چھڑ کے تے اللہ تبارک و تعالیٰ دے پاک گھر دے اندر رب دے پیارے محبوب دیاں اکھاں نو ٹھنڈک پہنچان واسطے رب دی نماز آ کے ادا کرنا۔ ہن سرکار فرماندے نے نماز میری اکھاں دی ٹھنڈک، ہن جیڑا بندہ نماز نہیں پڑھدا وہ خود سوچے کہ کیا سرکار دیاں اکھاں نو ٹھنڈک پہنچا رہا یا نہیں پہنچا رہا۔ اگر تے نہیں پہنچا رہا تے کل کیڑے منہ دے نال قیامت والے دن سرکار دے کولوں شفاعت طلب کرے، کیڑے منہ دے نال سرکار دی بارگاہ چ جائے گا کہ یا رسول اللہ میری شفاعت کر دو، جدو دنیا تے رہ کے انہیں سرکار دی اکھاں نو ٹھنڈک ہی نہیں پہنچائی، اے دین دا جڑا ستون نماز اینو قائم ہی نہیں کیتا تے کیڑے منہ دے نال قیامت والے دن جا کے سرکار دی بارگاہ دے اندر شفاعت طلب کرے گا۔ کہ جدو بندہ 10-12 لاکھ لا کے کعبے جاندا ہے حج دے واسطے، 2.5-3 لاکھ لا کے جدو جاندا ہے عمرے دے واسطے، ہن حق تے نا کہ جس مقصد واسطے ہو گیا وہ مقصد اتنے پورا کرے، لیکن وہ مقصد پورا کردن دے دوران طواف کر رہا ہے، طواف کردیاں 2 چکر لگائے یا 3 لگائے 7 پورے نہیں ہوئے، اذان ہو گئی ہے کہ اوتھے کی حکم ہے کہ فوری طور تے طواف نو روک کے تے پہلے نماز ادا کیتی جائے، بعد وچ جڑا بقیہ طواف ہے وہ کیتا جائے۔ حضرات وقار ذرا غور کرو، بندہ 10 لاکھ لا کے 12 لاکھ لا کے جاوے تے کس واسطے؟ طواف کرنے واسطے، لیکن 12 لاکھ لاؤن تو باوجود بھی جدو اذان ہوئے تے طواف روک دیتا جاتا ہے، پہلے نماز ہے تے پھر ساڈے دنیا داری دے کی کام کاج دی حیثیت ہے؟ وہ طواف کرنا بھی رب دی عبادت ہے، نماز پڑھنا بھی رب دی عبادت ہے، لیکن رب دے پیارے حبیب نے فرمایا طواف دے نالو افضل تے اعلیٰ عبادت نماز ہے۔ اگر نماز دے دوران تو طواف پیا کرنا ہے وہ تیرا طواف قابل قبول نہیں، تیرا حج اور عمرہ اور دیگر عمل ادو ہی قابل قبول ہوں گے جدو تو نماز دے ویلے ہر کام نو چھڑ کے پہلے رب دی بارگاہ دے اندر جھکے۔ تے ساڈے نبی نے سانو یہی تعلیم دیتی ہے، کیسا بھی معاملہ ہوئے نماز ادا کرو۔ روایت دے اندر آندا ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بتقاضۂ بشریت دنیا دے اندر رہندے اگر کوئی بھی پریشانی آ جاندی سی تے آپ وضو کر کے رب دی بارگاہ دے اندر نفل ادا کرنا شروع کر دیندے سی۔ اسی نفل تے دور دی گل، فرض بھی ساڑے رہ جاندے سانو کوئی پرواہ نہیں۔ کئی ایسے بھی ہیں نے جڑے جمعے تے جمعے آنا تے دور دی گل عید کدرے نظر آندے نے، تو میرے مسلمان بھائیو ایسا نہیں ہونا چاہیے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد اے نہیں سی کہ لوگ صرف میرے یہاں نعتہ پڑھن یا نعرے مارن تے بس ٹھیک ہے، نا سرکار دی آمد دا مقصد اے سی کہ جس جہنم دی طرف دنیا جا رہی ہے اس راستے نو چھڑ کے جنت والے راستے تے چل پڑے، اور او دا یہی طریقہ ہے کہ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی سیرت و صورت کو اپنایا جائے۔ دعا ہے اللہ اپنے حبیب دا صدقہ